اللہ محمد رسول اللہ لا الہ الا اللہ محمد یا مالک مولا حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم یا مالک مولا صدر ماضی پنجگنا پڑھنے والا بنا لیں، عاشق رسول بنا لیں، اپنا آزاد گزر بنا مولا مفتی صاحب دے ڈیرے نو سدا آباد رونقاں لائی رکھیاں، مفتی صاحب دے پر کرم نوازی فرما دی یا مالک مولا مفتی صاحب دے اہل خانہ دے کرم نوازی فرما دی یا مالک مولا اپنا فضل و کرم فرما دی، اپنی رحمت فرما دی، جتنے دوست تے ڈیرے تے شریک نے بیٹھے نے ذکر اذکاری سب دے اوپر اپنا فضل فرما دے، خصوصاً بالخصوص جڑے دوست شروع تو لے کے خیر تک ہن تک نال چل دے پھر یا مالک مولا انہاں سب تے کرم نوازی فرما آمین، مفتی صاحب دی خواہشات جڑی پوری نہیں ہو پوری فرما دے آمین، یا مالک مولا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا پکا سچا عاشق بنا دے آمین، سبحان ربک رب العزت عما یصفون آمین، وسلام المرسلین والحمد للہ رب العالمین آمین، یا مالک مولا مفتی صاحب دے ڈیرے تے مہمان آندے رہن، اللہ دے مہمان آندے رہن اور مفتی صاحب اس طرح ہی مہمانوں دی خدمت کرتے رہن آمین، اور انہاں نوں اجر عظیم عطا فرما دے، اس دنیا وچ بھی کرم فرما دے، فضل فرما دے، صلی اللہ تعالی علی محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک۔